ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے صدیق جیا لوگوں کردار ضروری ہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے بیٹا نبی علی راوی صدیق نے آکھیا سی بیٹا نبی علی راوی صدیق نے آکھیا سی آقا تو فدا کرنا مدنی تو فدا کرنا آقا تو فدا کرنا کربار ضروری ہے آقا تو فدا کرنا کربار ضروری ہے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ربانی دی قسمت وچ جو لکھ نہیں لکھ مولا ربانی دی قسمت وچ جو لکھ نہیں لکھ مولا پر کملی والے دا دیدار ضروری ہے والے دا دیدار ضروری ہے نبی پاک دی ختم نبوت دا نعرہ ذرا کھڑے ہو کے لا دیے تاجدار ختم نبوت سارے یار کھڑے ہو کے نبی پاک دی ختم نبوت واسطے کھڑے ہونا پینا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت زندہ باد تشریف رکھیے جزاکم اللہ تعالی جزاکم اللہ احسن تھینک یو جزاکم اللہ تعالی گل نیڑے لاواں سارے بول کے جواب دینا مشکل کشا کون ہے سارے بولو یار مشکل کشا کون ہے حاجت روا کون ہے بگڑیاں بنان والا کون ہے منو تو انو پائی فدارمان طیب صاحب دے مرکز اندر لے آن والا کون ہے اللہ تائیں کہنا چاہ رہے ہیں تیرے کماں وچ کسے نوں دخل کوئی نہیں تیرے کماں وچ کسے نوں دخل کوئی نہیں جو چایا بنایا تے تو اللہ تیرے کماں وچ کسے نوں دخل کوئی نہیں جو چایا بنایا تے تو اللہ اے سارے جہان دا کارخانہ قدرت نال چلایا تے تو اللہ اے سارے جہان دا کارخانہ قدرت نال چلایا تے تو اللہ چن تارے بنائے تیرے جے سورج چمکایا تے تو اللہ پتا پتا اگایا تے تو اللہ اپو اپنے کماں تے سارے آنوں اپو اپنے کماں تے سارے آنوں وکھو وکھ لگایا تے تو اللہ اپو اپنے کماں تے سارے وکھو وکھ لگایا تے تو اللہ چمکنا چننو لشکنا تاریانو چمکنا چننو لشکنا تاریانو جو عنایت فرمایا تے تو اللہ جو عنایت فرمایا تے تو اللہ خوشبو پھلانو بخشی تے تو بخشی خوشبو پھلانو بخشی تے تو بخشی
جو بن حسین تایا تے تو اللہ جو بن حسین تایا تے تو اللہ تائیں تیرا ویر عبدالعظیم ربانی کہنا چاہ رہے ہیں مسلمان دا کم نہیں نام منے جے قرآن حدیث بیان ہو جائے مسلمان دا کم نہیں نام منے جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست ہر انسان ہو جائے کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے اسے پاسے دی ہمیشائی جتو گندی جس پاسے دے وال رحمان ہو جائے جھوٹ بول دینے غلط آنکھ دینے کوئی لیکھ وچ میک نہیں مار سکدا بڑھا باپ شعیب تے پت کوئی نہیں پیاں بیٹیاں بکریاں چار دیاں والا نہیں سی شعیب دا جی کردا چکھے لذتا اس بغار دیاں انہوں کون پوچھے تو کی کرنا ہے ایتا مرضیاں مالک مختار دیاں انہوں کون پوچھے تو کی کرنا ہے ایتا مرضیاں مالک مختار دیاں علماء اکرام کہنا پوے گا ہر شیط قادر قدیر ہے تو سجا بدو لہرا کے ہر شیط قادر قدیر ہے تو ہر شیط قادر قدیر ہے تو جو چاہے سو کار کے دکھا دینا پانی اتے زمین کھلے یار دینا تھما بعد اسمان ٹکا دینا پانی اتے زمین کھلے یار دینا تھما بعد اسمان ٹکا دینا تیرا چاوے جو جی اوہ تو کرنا تگڑے مارے یا کولو مروا دینا نہ پچھم تے آمیں تے نہ پچھے کئی کئی سالی ایدان لگا دینا اگر پچھم تے آمیں تے پالے اندر نانی سپنے یاد کرا دینا ابرا کافر بیت اللہ نو اٹھانے آیا تو ابا بیلا نو حکم سنا دینا ابرا کافر بیت اللہ نو اٹھانے آیا تو ابا بیلا نو حکم سنا دینا او مووی چوکن کر کے دے سن تو اونا دے بمب بنا دینا مقصد ہوئے جے غاتی نو مارنے دا او دی سونڈ تے کیڑی لڑا دینا مقصد ہوئے جے غاتی نو مارنے دا او دی سونڈ تے کیڑی لڑا دینا پالا غاتی تے کیڑی دی کی نسبت تو اپنی قدرت تے منظر دکھا دینا حضرت مریم تے جدو بہتان لگا حضرت عیسیٰ نو بولنا سکھا دینا حضرت یوسف تے جدو الزام لگا انہا دی اہل دا بچہ بلوا دینا تڑپ جائیں مورم نہ بدیاں تڑپ جائیں امی عائشہ تے جدو بہتان لگا ربا آپ شہادتا پا دینا امی عائشہ تے جدو بہتان لگا امی عائشہ تے جدو بہتان لگا ربا آپ شہادتا پا دینا ولولا اس سمعتموہ قلتم ما یکون لنا ان نتکلم بہذا سبحانک غادا بہتان عظیم امی عائشہ تے جدو بہتان لگا ربا آپ شہادتا پا دینا تیری صفت مالک مکنی نہیں ربانی اپنی گل مکا دینا